مفتی قاسم صاحب کلے ہو کے پوری سندھ اسمبلی نو ہلا کے انہیں انج رکھ دیتا. توجہ, مفتی قاسم صاحب کو موٹر سائیکل ہے, کدی پیدل اسمبلی جاندن کدی موٹر سائیکل. تسی سانو ایک باری لیاؤ تے صحیح نا, تواڈے تھانے دے کام پینے ہی کوئی نہیں. ظلم تے تاں ہوئے گا جتھے کوئی ظلم کرے گا, جد اوتھے ظالم کوئی نہیں ہوئے گا.